قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ادبوا اولادکم ثلاثة الخصائص حب نبیکم وحب اہل بیتی وتلاوت القرآن او کما قال نبی علیہ السلام۔ میرے لجپال کریم آقا نے ارشاد فرمایا اپنی اولادوں کو 3 چیزیں سکھاؤ، میری محبت، میری آل پاک کی محبت اور قرآن مجید کی تلاوت۔ اللہ پاک ہمیں ساری زندگی قرآن، صاحب قرآن اور صاحب قرآن کی آل پاک کے ساتھ وفائیں کرنے کی توفیق عطا فرمائے۔ انتہائی ادب سے گزارش کروں گا جناب محمد جنید صاحب لیہ سے آپ تشریف لاتے ہیں اور جان کائنات کی بارگاہ میں محبتوں کا نذرانہ پیش فرمائیں۔ سلم علیکہ یا حبیب اللہ۔ خالی نہ موڑی او طیبہ دے سایاں، خالی نہ موڑی او طیبہ دے سایاں، سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا، سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا۔ رب دا تو جانی، رب دا حبیب یا رسول اللہ، رب دا تو جانی، رب دا حبیب دکھیاں بیماراں دے دل دا طبیب، دکھیاں بیماراں دے دل دا طبیب، دیدار تیرا یا رسول اللہ، دیدار تیرا ساڈیاں دوائیاں، سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا، تیرے منگتیاں دا رتبہ کمالے یا رسول اللہ، تیرے منگتیاں دا رتبہ کمالے، کوئی اویسے کوئی بلالے، کوئی اویسے کوئی بلالے، شائیاں تو ودنے یا رسول اللہ، شائیاں تو ودنے او تیریاں گدائیاں، سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا، سارا جگ میں چھڑ کے تیرے در تے